کافی نہیں، وامر بالمعروف، اگر آپ آکھنا ہویا صرف آپ عمل کرنا ہویا تو حضرت جڑے لقمان علیہ السلام آکھا نا یا بنیا اقم الصلاۃ، اے میرے بیٹے نماز پڑھی کر، تو اگلی گل بھی نہ کریں گے، اگلی گل بھی نہ کریں گے، بس ٹھیک ہے آپ نماز پڑھی رکھ، تیرے تے رب راضی نا، فرمایا نماز پڑھی کر لیکن وامر بالمعروف، لوگوں ہی اچھائی دا حکم دے، اور اگے فرمایا ونہا عن المنکر، کوئی برائی کریندا پہ، کوئی پٹھے رستے تے ویندا پہ، کوئی چوری ڈاکہ کریندا پہ، کوئی نشے تے لگا ہوئے تو اس نو اس برے کام تو روک، ونہا عن المنکر، حکم نے امر ہے، فرمایا ونہا عن المنکر، اس تو روک، اس نو پیچھے ہٹا، اس رستے تو پیچھا موڑ کے گھینا تاکہ وہ نیکی دے رستے تے چلنا شروع کر دے۔ سمجھ دے پے گل نو؟ فرمایا ونہا عن المنکر، اور فرمایا یہ جسے گلاں کرے سے نا، مت برادری، مت شریکہ، مت لوگ، مت سنگی، تیرے تے تانے مرے سے، تینو برا بھلا ہی آکھ سے، تینو بڑا آکھ سے، تو بڑا مولی آیا، تو بڑا جناب یہ آیا ہو، ایک قرآن دی گل کریندا پیا، میں اپنی گل نہ کریندا پیا، بات کیونکہ جسے لے بندہ اس طرح دی گل کرے سی پتہ اگو ریئیکشن بھی آندا ہے، مطلب لوگ آدن جی یہ سانو تبلیغ کرن لگ گیا، فرمایا وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ، سبحان اللہ، اس دا ذکر بھی اللہ نے قرآن بیان فرما دیتا، اس دا دارو دوا علاج بھی اللہ نے خود دسایا، فرمایا اگر کوئی تیر تے نشتر آنے پہ کیا کر، وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ، جیڑا اس دے بدلے تیرے تے کوئی حملہ تھیندا پہ تو صبر کر، تو کیا کر، صبر کر، وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ، اس تے صبر کر، اور فرمایا ان ذالک من عزم الامور، کیونکہ جڑے کام تو کریندا پہ اے بہت بڑے بڑے کام ہیں، یہ دنیا لیے گلاں سن کے چھوڑا والے کام نہیں، جو چھوڑ دیتا ہی تو سمجھا تو دنیا دار بن گیا ہو، فرمایا ان ذالک من عزم الامور، اگر دنیا دے تیر تیرے تے وسدے پین تے تیرے تے تانے لگ دے پین تے لوگ تینوں روکن دی کوشش کریں دے، فرمایا کی کر، وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ، مت کے کر، تو صبر کر، کیونکہ صبر اللہ دا جہان ہے، تے یہ بہت بڑا کم ہے، نماز پڑھنا، لوگوں نو آکھنا تے برائی تو روکنا، یہ بہت بڑا کم ہے، اس واسطے اس تے مصیبت تے صبر کیتی کر، یہ ترے کام تے آخری آئے، فرمایا وَلَا